لا شریک دی ذات واسطے ہے، بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دلال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس نے مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد آج عظیم و شان بے مثال پروگرام مسجد انتظامیہ جماعتی نمازی خطیب و امام معاونین جن جن بھائیوں نے جو جو محنت محبت کی ہے، محمد رفیق رحمانی صاحب اللہ پاک سبنا دی محنت محبت قبول فرمائے اور آج دے پروگرام ساڑھے سبنا واسطے نجات دا ذریعہ بنائے۔ میرے بعد انشاءاللہ ملک دے نام پر علماء خطاب فرمان بھی اسٹیج دے مجاہد اسلام خطیب اسلام مفکر اسلام حضرت مولانا محمد ابراہیم محمدی صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمانے علاقہ مرد معزز علماء مہمانان گرامی اللہ پاک سبنا دی آج دی حاضری قبول فرمائے۔ بزرگان میں دین مولانا محمد افضل سالم صاحب حافظہ اللہ تعالی دیگر جتنے مہمان آئے نے اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے۔ حضرات حالت ایمان اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کرنے والے صحابہ اللہ پاک نے ایک ایک صحابی دے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے، اور ایمان دی حالت اندر جڑا نبی پاک دے یاراں دی زیارت کرے صحابہ نہ ملاقات کرے اللہ پاک نے اونا تے بھی جہنم دی آگ نو حرام کر دیتا ہے۔ صحابہ دے ایمان نو رب نے ساڑھے لی معیار بنایا ہے، کسوٹی بنایا ہے۔ لوگوں ہدایت چاہتے ہو، کامیابی چاہتے ہو، صراط مستقیم جنت چاہتے ہو، پھر اونج ایمان لے آؤ جویں نبی پاک دے صحابہ ایمان لے آئے۔ سبحان اللہ، غور کرنا، توجہ فرمانا۔ میں مختصر ٹائم اندر صحابہ دی فکر، صحابہ دی سوچ، صحابہ دی ترجیحات تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا، اور یقیناً صحابہ دیا زندگیاں ساڑھے واسطے قابل عمل اور قابل فخر زندگیاں ہیں۔ انہاں دے نقش قدم، انہاں دیا خوبیاں ادامانو اپنا کے دنیا آخرت اندر عزت اور آخرت میں نجات پائی جا سکتی ہے۔ اللہ پاک سانو عمل کرنے والا بنا دے، آمین کو کہہ دے آمین۔ جلسے کرن والے، کران والے، سرن والے، زنان والے، کمی دونہ پاسیوں کوئی نہیں، کمی صرف عمل دی کمی ہے۔ اللہ پاک سانو عمل کرن والا بنائے، آمین کو۔ پیارے بھائیوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میری حدیث سنے تے جے میں سنے یاد کر کے اگے بیان کرے، آقا فرماندے نے کہ میرے اللہ ایسے چہروں ہمیشہ تر و تازہ رکھ۔ پیارے آقا دی دعا ہے، جیڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان سن دے پھر اگے 11 سجنہ دے اندر بیان کرنے والے ایکو بیس کٹ کر کے ساتھی بار چلاؤ۔ اللہ پاک تو جزائے خیر عطا فرمائے۔ بزرگان میں دین فضیلت الشیخ حضرت مولانا محمد زاہد اقبال صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آئے ہیں۔ اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے۔ لوٹ محبوب احباب حضرت مولانا حافظ انعام الحق فاروقی صاحب حافظہ اللہ تعالی توڑے سیال کوٹ پل ایک دے مرکزی خطیب ماشاءاللہ مبلغ اسلام تشریف لے آ چکے ہیں۔ اللہ پاک حافظ انعام الحق فاروقی صاحب نے دینی خدمات قبول فرمائے۔
علم و عمل اندر برکت عطا فرمائے، آمین کو۔ فاضل نوجوان حضرت مولانا حافظ عطا الرحمان زاہد صاحب حافظہ اللہ تعالی وہ بھی تشریف لے لو جی۔ مجاہد اسلام حضرت مولانا حافظ مزمل الدین صاحب حافظہ اللہ تعالی ناظم اعلیٰ مرکزی ضلع سیالکوٹ تشریف لے آئے ہیں۔ بسم اللہ بسم اللہ۔ اللہ پاک تمام علماء دا آنا قبول فرمائے۔ توجہ ہے بھی کوئی نہ، تھوڑا تھوڑا قریب آؤ، حضرات اسٹیج دے قریب آ جاؤ، جگہ کافی خالی ہے۔ تمام دوست صاحب تھوڑا تھوڑا اسٹیج دی جانب قریب آؤ، جلدی آؤ جلدی آؤ۔ اللہ پاک سبرہ دی حاضری قبول فرمائے۔ آجو آجو آجو، شاباش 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 شاباش، قریب قریب آ جاؤ، قریب قریب آ جاؤ، کہ جگہ خالی آؤ، حضرات مہربانی پڑھ دی آجو آجو آجو، اور قریب آ جاؤ۔ جتنے مہمان آ رہے ہیں اللہ پاک سبنا تے راضی ہو جائے۔ توڑی توجہ ہے تو پھر گل شروع کریے، توجہ ہے۔ صحیح البخاری نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک دن انصار صحابہ آپ دے کول آئے۔ انصاریاں نو پیارے آقا دے نال کوئی کم بہ گئے، کوئی ضرورت ہے، کوئی مقصد تے غرض و غایت لے گیا ہے۔ آپ نے غلامہ دسیا سونے ہو انصار کو انہوں ملنا چاہتے ہیں، کوئی کام کاج واسطے آئے۔ پیارے آقا اتنے راضی ہوئے، آقا خوش ہو کے فرماندے نے آج انصار صحابہ جڑی گل کہن گے فوراً انہاں دی گل پوری ہو جائے گی انشاءاللہ۔ یعنی نبی پاک فرما رہے جو منگن گے سوال کرن گے، منگنا انہاں دا کم ہے، رب کو لے کے دینا میں محمد دا کم ہے صلی اللہ علیہ وسلم۔ حضرات ساڈا ایمان اعتقاد یقین ہے پیارے آقا اپنی مرضی نال نہیں، ان ہوا الا وحی یوحا، اللہ پاک دے آرڈر نال بول دے۔ پیارے آقا یقیناً اے آفرت پیشکش اللہ پاک دے آرڈر نال کیتی ہے۔ محترم صوفی صاحب بھی تشریف لے آئے، حضرت مولانا صوفی عبدالرحمن عزیز صاحب حافظہ اللہ تعالی ماشاءاللہ۔ اللہ پاک تمام علماء دانا قبول فرمائے۔ پھر کو پیارے بھائیوں میری طرف کو انتظامیہ انہوں دی خواہش ہوتی ہے خطیب آخری تقریر کرے۔ میرا پہلا وعدہ گجرا والے ہے، میرے قائد محترم حافظ فیصل عبدالشیخ صاحب نے جو حکم کیتا جی میں کہ معذرت میں نہیں آ سکتا، میرا کہتے 2 ٹائم اور دیتے ہوئے انہیں کہا جی 1 ٹائم اور معذرت کرو، ساڑھے کو لاؤ، عشاء پڑھ کے فوراً بیان کو ہٹا، پھر تسی اگے جانا۔ مسلسل میں باوضو مسجد اندر آج بھی کل بھی پرسوں جدوں بھی فون ہویا میں پہ ایک عرض کیتا ہے کہ پہلا بیان شاید کوڑا وعدہ سے انہیں کہا جی پہلا تے 9:30 میری گفتگو شروع ہوئی ہے، جے اجے بھی انتظامیہ ناراض ہوئے تے اللہ انہاں تے رحم کرے، کیونکہ انہاں نے تے ایک باری بھی میرے نال رابطہ کرنے کی کوشش ہی نہیں کی۔ قائد محترم نے حکم کیتا میں آ گئے ہیں تے مولانا ابراہیم محمدی صاحب بیٹھے نے تشریف فرما نے، حافظ رام اللہ فاروقی صاحب بیٹھے نے، دیگر علماء سارے آن کے بیان کرن گے۔ جو آرڈر جیویں آرڈر ہویا ہے اسی تے اللہ دے فضل و کرم جماعت دی نوکری کر رہے ہیں، بعد با مطابق پہنچے ہیں تے میں آج سیالکوٹ دوپہر دا آیا قاری زاہد صاحب کو عصر دی نماز ایتھے آگے پڑھی ہے محترم بھائی عطا الرحمان زاہد صاحب دے کول تے اسی انتظار کر رہے سی کہ عشاء کو بعد بھائیاں نال وعدہ ہے کہ تے لیٹ نہ ہو جائے گی۔ اللہ پاک ایک منٹ بہنا قبول فرمائے، کہہ دے آمین۔ میں عرض کر رہا ہوں انصار صحابہ کھیتی باڑی دا کام کرتے ہیں تے جڑا باغاں نوں پانی لوندے نے، پانی چڑھ کے نہیں لگدا۔ پانی دے متعلق گل بات کرنا ہے کہ آب پاشی دا مدینے دا پانی دا نظام بہتر ہو جائے، اے مقصد لے کے انصار صحابہ پر پہ آمینہ دلال جناب محمد صلی اللہ
علیہ وسلم دے کول تشریف لے آئے تے پیارے آقا راضی ہوئے. آقا فرماتے ہیں انصاریو جو چاہتے ہو مانگ لو، منگنا تو اڈا کام میں، عطا کر دینا سوالے رب دا کام میں. تے جدو کھلے آن پیشکش تے آفر کر دیتی انصار سے آپس اندر اشارے کرنے لگ پے. کھیتی باڑی پانی دنیا داری ہے، اور دنیا داری دی گل کرنی چاہیے نہیں. دنیا کو چھوڑو، دنیا کی گل نہیں کرنی. تے کی کریے ایک بول کے آتا سونے ہو تھوڑی جی مولت دے دیو، اسی ذرا کونے جو بیٹھ کے مشورہ کر لئیے کہ تواڈے کولوں منگنا کی ہے. سبحان اللہ. ہن کرتے آنا سنو، صحابہ دے ایمان تے غور فرماؤ، صحابہ دی فکر سوچ ترجیحات تے غور کرو. مشورہ کرنے واسطے سیٹ تے بیٹھ گئے. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مشورہ کر لو تے جلدی تو سو. آپس اندر مشورہ کرتے ہیں سب تو چھوٹا انصاری صحابی آندا ہے. ساتھیو گل پانی دی کرنا آیا. انہیں نبی پاک نے کھلے عام آفر تے پیشکش کر دیتی ہے. پانی دنیا داری ہے، دنیا داری نو چھوڑو، جے میری منو تے کچھ آخرت واسطے سوال کر لو. دنیا نو چھوڑو، والآخرۃ خیر و ابقا، بہتر اور بقا رہنے والی آخرت ہے. جے کچھ منگنا ہے تے آخرت لی منگ لینے آندے نے کی منگیے. سب تو چھوٹا انصاری صحابی آدھا ساتھیو میرا مشورہ ہے نبی پاک کو جا کے عرض کرنے ہیں سوڑیوں صلی اللہ علیہ وسلم انصار صحابہ واسطے دعا کر دے ہو اللہ پاک انصار صحابہ دی زندگی دے گناہوں معاف کر دے وے. انصاریاں دے گناہوں اللہ پاک معاف کر دے وے. اے دعا کروا لینے انصار مشورہ کر کے پھر نبی پاک کو لائے. آقا فرماتے ہیں پروانے ہو جو چاہتے ہو مانگ لو. انصار آتے ہیں سونے ہو دنیا دی دولت مال زمینہ جدادہ باغ نہیں چاہیے. اے محبوب جی انصار واسطے دعا کر دے ہو اللہ پاک انصاریاں دی زندگی دے گناہوں معاف کر دے. زندگی دے گناہوں اللہ پاک معاف کر دے. رب راضی ہو جائے، رب دی خوشنودی چاہیے. اے درخواست دعا کر دے ہو آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دعا کر دیتی ہے میرے اللہ میرے انصار صحابہ نو معاف کر دے انہاں تے راضی ہو جا. جلدی نال انصاریہ نے سونے ہو ساڑی اولاد واسطے دعا کر دے ہو. آقا فرما دے میرے اللہ میرے انصار صحابہ نو معاف کر دے انہاں دی اگے اولاد نو بھی معاف کر دے. تے انصاریہ نے سونے ہو ساڑی اولاد دی اگے اولاد پوتے تے پوتے علی دعا کر دے ہو. آقا فرما دے میرے اللہ میرے انصار صحابہ نو معاف کر دے انہاں دی اولاد نو معاف کر دے اگے انہاں دی اولاد نو بھی معاف کر دے. انصار دے سونے ہو ساڑیاں خواتین واسطے بھی دعا کر دے ہو. نبی پاک فرما دے میرے اللہ انصار دیاں خواتین نو بھی معاف کر دے. انصاریاں دے سونے ہو ساڑے غلامان بھی دعا کر دے ہو. نبی پاک فرما دے میرے اللہ میرے انصار صحابہ دے غلامانوں بھی معاف کر دے. اب پیارے ہو جے موقع ملے تے کدے کدے کہہ لیا کرو ساڑی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا تیرے باجوں نہیں کوئی دکھیاں
مولا ساٹے گناہاں دی کوئی حد نہیں، تیری رحمت نالوں پر بد نہیں، ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا۔ گل بڑی اخیر ہے، ربا تو آس کسے دی توڑی نہ، در اپنے تو خالی موڑی نہ، تینو خالی حد پر توندے نو اوندی آپ حیا مولا۔ رب کل کوئی مگن والا ہوئے، میرے تیرے مگن اندر تیرے، رب دے عطا کرن اندر کوئی دیر نہیں۔ پیغمبر دے غلام معافی چاہتے ہیں، رب دی خوشنودی رضامندی چاہتے ہیں۔ قرآن پتہ کی آتا ہے، فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ صحابہ دی کوئی جستجو پہ کوشش ہے کہ آسمان والا رب راضی ہو جائے، اللہ پاک دی خوشنودی اور فضل مل جائے۔ خدا دی قسم دن رات لیل و نہار ایسے فکر اندر گزرتا ہے کہ رب راضی ہو جائے، اللہ راضی ہو جائے۔ صحابہ نے رب نو راضی کرنا چاہا، اللہ پاک انہاں تے راضی ہو گیا۔ لکھیا کتھے قرآن کہہ رہے ہیں، فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ خطیب ایشیا و یورپ قاری عبدالحفیظ فیصل آبادی رحمہ اللہ اتھے کمال گل کریا کرتے، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ صحابہ مرحوم ہیں، صحابہ مرحوم ہیں، صحابہ مرحوم ہیں، صحابہ مرحوم ہیں، صحابہ مغفور ہیں، صحابہ مرحوم ہیں، صحابہ مغفور ہیں۔ اے سارے جنتی میں رب انہاں نال راضی، اے اپنے رب تے راضی۔ اصحاب ستارے آقا جن تو من نہ من کوئی زور نہیں، اصحاب ستارے آقا جن تو من نہ من کوئی زور نہیں، اصحاب محمد دا گلشن تو من نہ من کوئی زور نہیں، اصحاب ستارے آقا جن تو من نہ من کوئی زور نہیں۔ جد بھار عملان دی تل بیسر گستاخ صحابہ رل بیسر کٹ کٹ کے فرشتے دے سر پھن تو من نہ من کوئی زور نہیں۔ میں عرض کر رہا ہوں یبتغون فضلا من اللہ ورضوانا۔ ہر حال اندر رب دی خوشنودی اور رضامندی چاہیے۔ میری طرف کو توجہ ہے، کئی جبیاں پا کے سانو آندے نے مولانا بڑی محبت دے تواڈے نال 100-150 تواڈی تقریر رکھی ہے، کی فائدہ تقریر دا؟ نماز ایک نہیں پڑھنی تے بعض دفعہ جلسہ کران والے نہیں پڑھتے۔ خدا دی قسم میں حلفاً کہہ رہا، ایک بندہ مینوں ملے آندا مولانا جب تقریر ٹائپ کریا ہے 1.5 گھنٹہ لایا ہے، اوتھے نہیں کہنا داڑھی نہ کرو، انہیں نہیں سی رکھی۔ جلسہ کران والا آندا داڑھی تے میں نہیں رکھنی لکھنی، تقریر ٹائپ کرو، اوتھے نہ کہنا امر عمل کرو، اسی کوئی نہیں کرنا۔ اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ کیا فائدہ جے عملی
نہیں کرنا. یہ درس قرآن کانفرنس لکھاں لاندا کیا فائدہ کہ انتظامیہ دا پہلے یہ سین ہوئے عمل اسی کوئی نہیں کرنا. تسی آنڈے کھاؤ, دیسی مرغا کھاؤ, گوشت کھاؤ, روٹیاں کھاؤ, سب کچھ کھاؤ, تقریر ڈیٹ کرتے جاؤ. حضرات کوئی فائدہ کوئی نہیں ہے. رب کا واسطہ اللہ کو ڈر جاؤ, عمل کی نیت نہ پاؤ. میں کہتا ہوں شرم نہیں ہوتی یہ گل کرنے لگے ہیں جی اللہ پاک دا عذاب تیرے تے آ گیا تو کیا پڑے گا؟ تو ہونے بیمار ہو جائے, دنیا تو تر جائے, کیڑا منہ لے کے آتا نہیں میں اللہ کو معافی منگنا, میرے منہ غلط الفاظ نکل گئے, اللہ میں معاف کرے, انشاءاللہ میں عمل کراں گا. میرے پیارے بھائیو جو کمی کوتاہی ہے اللہ معاف کرے, یہ کہ نہیں عمل سے کوئی نہیں کرنا, تقریر ڈیٹ کرو کیا فائدہ. اور میرے پیارے بھائیو ایک پنگی دے بول 10 دن کو کہہ دیتے پنگی انہوں پنگ دے لا دیتا ہے, چرسی کو وہ چرس دے لا دیتا ہے, سگریٹ پین والا, جوا کھیلن والا, شرابی بندہ انہوں نے بیٹھ کے ہر بندہ پٹھے کم کرتا. کیا فائدہ علماء دے جلسے کران دا, علماء نہ یاریاں لان دا. کیا فائدہ کہ یاری علماء نہ نماز ایک نہیں پڑھنی, سودی کاروبار کری جانے یاری علماء نہ, رشوت دبی جاتا ہے, تقریرہ علماء دی سنی جاتا ہے. شرم نہیں ہوندی وہ یہ نہ ہوئے کل قیامت علماء دا حق ہوئے تے گریبان تو ہٹا ہوئے یا اللہ سیدھے حق تیرے تو ڈرتی اپنی ڈیوٹی پوری دے دیتی. یہ سانوں کی پتا اتو ہوتے بچو ہو سیلفیاں نہیں لگتے تے سامنے امت کی پریفتار اندر کھاتے سودی کاروبار کر دے. اللہ جانے یا اللہ سانوں دے نہیں سی پتا. خدا دی قسم اتو ہو بچو ہو منافق ہوتا ہے جیڑا اتو بھی بات بچو بھی بات ہو بندہ مومن ہوتا ہے. اللہ کرے رب سانوں عمل کرنے والا بنا دے. سانوں یہ دے دیوانے نہیں چاہیے. خدا دی قسم ایسے دیوانے ہیں تو رب واسطے معافی چاہتے ہیں جنہاں نماز ایک نہیں پڑھنی, عمل کرنا نہ نہیں لینا, تے ماں باپ پر بدتمیزی, بہنا بھراواں دا حق کھائی جان, حدیث مصطفیٰ ایک نہیں مننی, تے یاریاں مولویاں نال کوئی فائدہ کوئی نہیں ہے جدی یاری دا. انشاءاللہ جو قرآن سننا ہے, جو نبی پاک دا فرمان سننا ہے, انشاءاللہ عمل کرا گے. دو ذرا انشاءاللہ دو اللہ ادھروں سنان والیاں دی طرفوں سننے والیاں دی طرفوں ہر طرح دیا کمیاں کوتاہیاں دور کرے. بات چو کے کہو آمین. میں ایسے کر رہے ہیں نبی پاک نے صحابہ دی سوچ دیکھو, فکر دیکھو, ترجیحات تے غور کرو. دنیا نو ترجیح نہیں دیتی, آخرت نو ترجیح دیتی ہے. اور آخرت نو کیوں نہ ترجیح دیں دے, یہ نبی پاک دے تربیت یافتہ نے. یہ تھے میں تو صحیح مسلم دی ایک کتاب و طلاق وچوں روایت سنانا چاہنا. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی بیویاں ناراض ہو جاندے نے تے ناراض ہو کے قسم چک لئی. ایک مہینہ تک بائیکاٹ دا اعلان کر دیتا ہے. اور نوجوانوں بابیو رب دا واسطہ کر دھیان نہ سنیا گے, قسم چک لئی. طلاق نہیں سی دیتی, صرف نبی پاک ناراض ہوئے, ایک مہینہ علیحدگی اختیار کر لئی. عمر ابن خطاب سب کو رضی اللہ بولو رضی اللہ تعالی عنہ, عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ مسجد نبی اندر آئے. کچھ نبی پاک دے غلام زمین میں گریدی جاندے نے تے پریشان جویں بندہ پریشان ہوندا ہے. عمر فرماندے نے ساتھیوں گل کیے, ساتھیاں دے نے عمر جی رضی اللہ تعالی عنہ انج لگدا جویں نبی پاک نے اپنی تمام بیویاں نو طلاقاں دے دتیاں, حالانکہ طلاق نہیں سی دتی. یہ وضاحت میں خود نبی پاک نے فرمائی طلاق نہیں, صرف ناراضگی ہوئی تے قسم چکی ہے. ایک مہینے دی حضرت عمر کو چل پے تردیاں امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کول آئے. آگے آندے نے عائشہ اے مومنہ دی ماں جان کیا گل ذرا وضاحت کرو کی مسئلہ ہے. امی عائشہ فرماندیاں نے عمر تساں اپنی بیٹی حفصہ کو پوچھ لو رضی اللہ تعالی عنہا. حفصہ بھی نبی پاک دی بیوی تے مومنہ دی ماں ہے. عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ تردیاں اپنی بیٹی حفصہ دے کول آئے.
تکلیف دیتی بیٹی روئی جاندی زارو قطار عمر ابن خطاب اتھوں تر پینے یہ میں صحیح مسلم بھی روایت پیش کر رہے ہیں کہ تردیاں امام کائنات کے گودام دے سامنے چلے گئے نبی پاک اپنے گودام دے اندر تشریف فرما زمین تو تھوڑا تو اوپر ایک گودام تے دروازے دے سامنے ایک کھجور دا تڑا کٹیا ہویا اس تڑے دے اوتے ایک نبی پاک دا غلام ہے جندا نام ربا اس تڑے دے اوتے بیٹھا ہے دروازہ بند ہے عمر ابن خطاب سب کو رضی اللہ تعالیٰ نوائے آکے آتے میں ربا میں نبی پاک نہ ملاقات کرنا چاہتا اندر جان دیا میں نواجاستہ لے دے حضرت ربا کدے نبی پاک دے گودام دے دروازے نو پھیندے نے کہ کبھی حضرت عمر دے چہرے دی طرف پھیندے نے کوئی گل نہ کی تھی حضرت عمر نے دوسری مرتبہ اونچی بول کے گیا ربا میں نو نبی پاک دے کول اندر جان دیا جاستہ لے دے حضور دے کول گودام دے اندر جانا چاہتا ربا کدے دروازہ پھیندے کدے عمر دا چہرہ پھیندے کوئی جواب نہیں دیتا کہ تیسری مرتبہ حضرت عمر نے اونچی بول کے گیا اور ربا یاد رکھی اگر خدا بھی قسم نبی پاک میں نو آرڈر کر دے میں اپنی بیٹی حفظاتی گردن جسم تو الگ کر دیا میں بیٹی دی سفارش کر نہیں آیا میں تے تحقیق کرنا ہے گل کی ہے میں بیٹی واسطے نہیں ہو آیا حضرت جدو تیجی مرتبہ بول کے گیا آقا فرماتے میرے بعد عمر نو اندر بھیج دے اجازتہ مل گئیاں جدا کھجور دا تڑا ہے یہ ستنے دی اوپر پاؤں رکھیا نبی پاک اندر داخل ہو گئے دروازہ کھول کے ادھر میری طرف دیکھنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دروازہ گودام دا دروازہ کھولے آپ دے کول عمر تشریف لے آئے رضی اللہ تعالیٰ کو سلام عرض کی تھی نبی پاک اٹھ کے بیٹھ گئے عمر ساروں قطار رون لگ پہ تیرے پہ اکھاں جو آنسو جاری نے حدیث دے الفاظ نے آقا فرماندے نے او خطاب دے پترہ کی کر لے تینوں کس گل نے روا دیتا ہے کیوں روئی جانا ہے حضرت عمر فرماندے نے سونے ہو میں تواڈی کیفیت ویکھی ہے تواڈی پونجی تے اساسہ ویکھے ہے تواڈے گودام اندر تواڈا مال ویکھے تے رون آ گئے حضرات کیفیت کی ہے میں نے اللہ پاک دی عزت دی قسم ہے نبی پاک نے ان کو چادر تہ بند بنے آپ نے قمیض نہیں پائی بڑین وغیرہ نہیں ہو پائی کھجور دے پتیاں دی چٹائی تے نبی پاک لیتے رہے تے جدو عمر نے سلام عرض کی تھی آپ صلی اللہ علیہ وسلم اٹھ کے بیٹھ گئے کہ نبی پاک دے جسم دے کھجور دے پتیاں نے چٹائی نے موٹے موٹے نشان بنائے ہوئے نے کھجور دے پتیاں دے نشان نبی پاک دے جسم دے پہ ہوئے چٹائی دے نشان نظر آئے عمر فرماندے نے سونے ہو تو آنے کل آلی شان بستر کوئی نہیں کوئی دور تری کھیس کوئی نہیں کوئی فون کوئی نہیں چار پائی کوئی نہیں تو سا زمین تے کھجور دی پتیاں دی چٹائی تے لیٹے ہو تے جسم دے تو آنے نشان پہ ہوئے نے اے کفیت بیٹھ کے میں نو رون آ گیا ہے تے محبوب جی میں بہتا اساسہ دیکھے خدا بھی قسم لو پونجی تے اساسہ کیے ایسے کونے اندر ایک صاحب قدرے جوان دے دانے علماء تشریف فرمانے ایک ساتھ اندر 2-2.5 کلو وزن ہوتا ہے یعنی 2-2.5 کلو جوان دے دانے پہ ایسے کونے اندر ایک کچھا چمڑا تھوڑے کوکی کرتے چھلکے تے پتے پہن اے میرے باپیاں کو پتا ہے کچھے چمڑے نو کی کرتے چھلکے تے پتے رنگم دے کم ہوندے نے ایک کچھا چمڑا تھوڑے کوکی کرتے چھلکے تھوڑے کو حضرات کی کرتے پتے میں تے 2-2.5 کلو جوان دے دانے اے میرے پاک پیغمبر دی پونجی ہے اے میرے پاک پیغمبر
کسرا جڑے رب دے نا فرمان تے باغی نے موج مستی اندر دن گزار رہے میں نہران تے بڑے بڑے باغات میں انہاں دی عالی شان بستر تے سونے چاندی ہیرے جواہرات میں اے محبوبہ وہ کیسا کسرا موج مستی اندر وقت گزار رہے تسی تے رب دی عظمت شانہ والے نبیوں بستر نہیں جدتا لباس نہیں ایتھے کوئی ہیرے جواہرات کوئی نہیں دولتہ کوئی نہیں میں توانی کفیت وے کے رون لگ پیا اور نبی پاک نے کی فرمایا سنیا جے آقا فرمان دے عمر پیارے کیا تو رب دی تقسیم تے راضی نہیں ہو کیا تو رب دی رضا تے راضی نہیں اونا کیسر کسرا کافران باغیاں نورا پڑے دنیا عطا کر دیتی ہے تے ساٹھے لی رب نے آخرت تیار کر دیتی ہے اونا لی دنیا تے دنیا در سب کچھ رب نے ساٹھے لی آخرت آسان کر دیتی آخرت دیا نعمت آقا فرماتے ہیں مومن واسطے دنیا قید خانہ کافر واسطے موج مستی ہے اللہ دیتے خوشی دا گھر ہے کافر واسطے موجہ موجہ مومن بندہ عظم ایسا پریشانیاں دے اندر وقت گزارتا ہے قیامتوں کافرانی جہنم ٹکانا مومن واسطے جنت جنتیاں نعمتاں فرمایا عمر پیارے کیا تو رب دی تقسیم تے راضی نہیں ہو انہاں رب نے دنیا دے دیتی ہے تے ساٹھے لی آخرت تیار کر دیتی ہے بل آخرت خیر و ابقا بہتر اور بقا رہنے والی آخرت ہے پیارے ہو نبی پاک نے آخرت نو ترجیح دیتی ہے آپ کے صحابہ نے آخرت نو ترجیح دیتی ہے آپ کے تربیت یافتہ نے گل سنیا جے سیانے کیا کرتے نے جیسی کرنی ویسی بھرنی جو بیجو گے وہی کٹائی کرو گے حضرات میری طرف کھڑا دو جملے سنو گا لگے توڑیے ہوش کر بندے چھٹ دے ناتانیاں تیریاں کیتیاں تیرے اگے آنیاں ہوش کر بندے ساتھیاں تے تیرے آنے ساتھ نہیں نبھاونا کلا ایتھے آیا ایتھے کلا ایتھو جاونا رات بھی نہیں رکھنا پھر تیرے دل جانیاں میں تو جتنے بھی محبوب ہوئی ہے خدا کی قسم پہ کہیں گے جلدی کرو بہت ہی دیر نہ کرو تے کئیاں نے دور دراز تو آنا نے کہنا سی واپسی بھی جانا جنازہ چھتی پڑھاؤ تے کئیاں یارہ سجڑا ہونا ہی نہیں ایویں محبت دے سکے دا خدا کی قسم ہزارہ سجڑا چند آن گے میرے تیرے جنازے تے کئیاں ہونا ہی نہیں تے جے آگئے ایک منٹ خطیب اتے کر دے وے میں رب دی عزت دی قسم لوگ مولوی صاحب قاری صاحب نہ لڑائیاں شروع کر دیتے ہیں بس ایدی کرو جی اسی واپسی جانا شام پہ رہی ہے اللہ میری توبہ ایک منٹ اتے نہیں جان دینا تے کئیاں جنازہ پڑھنا ہے ایتھوں کرے واپسی چلا جانا ہے قبرستان جا واسطے فرصت ہی نہیں ٹائم ہی کوئی نہیں چند لوگ کتنی دے قبرستان جان گئے تے اتھے کہنے گے جلدی کرو گرمی بڑی جلدی کرو جلدی کرو جلدی جلدی حضرات مٹی پا کے دعا کر کے خدا دی قسم ہو بھی واپسی جتنے تیرے پیارے نے انہاں جو چند گنتی دے ہو سکتا ہے کوئی ایک دو بندے ایتے تیرے گورا صاحب کل افسوس دی خاطر کبھی رات رہ جان بلکہ رب دی قسم اکثر تے لوگ جنازہ پڑھ دیئے واپسی راتہ ہوتا کوئی نہیں رہتے ٹائم ہی کوئی اے جتنے بیٹھے ہو میں اپنے بابیاں نو سوال کرنا چاہنا میں نے دسو تو اٹھے کلاس پہلو پرانے یار سجن کتھے وہ تر گئے اسامی نہیں رہنا تر جانا ہے تر گئے یار محبتاں والے تیلے
जानिया तेरिया कीतिया तेरे अगे आनिया होश कर बंदे तवे विच पैके तू सुलम कमाना है लालच विच पैके तू सुलम कमाना है थो थो के माल पे गरीबां दे तो खाना है इथे छड़ जानिया सब राज सुल्तानिया फिर तेरिया कीतिया तेरे अगे आनिया होश कर बंदे। मैं अर्ज करना चाहता आमीना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं नबी पाक दे सहाबा दी फिक्र बयान कर रहा सहाबा दी सोच ईमान तरजीहात बयान कर रहा। एक और रवायत सुनो जुमे दा दिन में हजरत अबू बकर सिद्दीक सबको रज़ी अल्लाह तआला अन्हु इस रवायत में रावी हजरत अब्दुल्लाह बिन अमर बिन आस रज़ी अल्लाह तआला अन्हु हदीस दे रावी में हजरत बयान करते हैं जुमे दा दिन में ते जुमा पढ़ाते हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने खुतबे दे बाद एक गल मजमे नर कीती अवाम नु क्या मजमे नु क्या लोगो कल सुबह हफ्ते दा दिन में गुरबा मसाकिन दे अंदर असी सदके दे ऊंट तकसीम करांगे। कल हफ्ते वाले दिन कोई बंदा अपनी मर्जी नाल ऊंटा वाले पाड़े दे अंदर ना आए जिन्हों बुलाया जाए वही आए जिन्हों बुलाया जाए वही आए। अमीरुल मोमिनीन हजरत अबू बकर सिद्दीक सबको रज़ी अल्लाह तआला अन्हु खलीफतुल मुस्लिमीन हजरत अबू बकर ने मना फरमाया कोई बंदा अपनी मर्जी नाल ऊंटा वाले पाड़े दे अंदर ना आए असा खुद बुलावांगे ते फिर आए कल सदके दे ऊंट गरीबां दे अंदर तकसीम करांगे। हजरत जुमे दे खुतबे दे एंड ते ऐलान कर दिता अगला दिन हफ्ते दा दिन में सहाबा हजरत उमर इब्न खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु अबू बकर सिद्दीक बोलो रज़ी अल्लाह तआला अन्हु दीगर चंद नबी पाक के साथी में तुरते ऊंटा वाले पाड़े अंदर चले गए जाके ऊंटा की तकसीम का सिलसिला जारी है। आप ऊंट तकसीम करने शुरू कर देते एक माड़ा जिहा बंदा हजरात माड़ा जिहा बंदा अपनी बीवी नाल गल्लां बातां कर रहा है मंजर वेखिया करे खान वास्ते कुछ कोई नहीं गुरबत दे सताए में नौजवानों बाबे ओ गल सुनिया जे बीवी आंदी है सरताज ए रस्सी पकड़ो रस्सी लो जाओ अमीरुल मोमिनीन दे कोल हो सकदा है रब मेहरबानी कर देवे कोई एक अद्धा ऊंट सानू भी मिल जाए। बीवी ने अपने खामद नाल मशवरा कीता है करे खान वास्ते डंग दा आटा कोई नहीं किसे नु रब बहुता देंदा है ते किसे नु थोड़ा देण वाला कौन है। एक ही बाप दे दो बेटे एक पिंड दा चौधरी है तुझे करे डंग दा आटा कोई नहीं मर्जियां दा मालिक कौन है। ना सारी दुनिया कोची है ना सारी दुनिया सोनी है पिया बंदा भावे कुछ करे जो होनी है सो होनी है पंड दुखा की सिर ते चा जिस टोनी है उस टोनी है इको वल अंगूरा दी कुछ खट्टे ने कुछ मिठे ने वाह मौला तू अपनिया कुदरतां दे क्या प्यारे नक्शे कट्टे ने हाथ लाया मैले होंदे कई तवे नाल बहुते काले ने कई मारे होए नसीबां दे कई बहुते कर्म। एक भरा सियाणे दे पुत्ता तुम्हारे दे सीधा वजदा है कारोबार तरक्कियां ते दूजा सका भरा रब दी कसम आप बीमार है बीवी बीमार
چھوٹے چھوٹے بچے بیمار کرے میڈیکل سٹور بنے ہیں دارو دوا جو کے بھی پیسے کوئی نہیں. آمینہ دلال نے فرمایا جنہ کو پیسے غریبان دعوت کرے کرو رب توڑی عمر اندر بھی برکت پائے گا رب توڑے کاروبار اندر بھی برکت. غریبان نبی پاک نے کیا اور مارے ہو جے غربت ہوئے کہ تسی صبر کرنا ہے کفر نہیں کرنا شرک نہیں کرنا خودکشیاں نہیں کرنیاں یہ جدے کام نہیں کرنے جتنا رب ناراض ہوئے غربت دے صبر کرنا ہے. آقا فرماندے نے خدا دی قسم غریبان رب امیران پہلا جنت دا داخلہ عطا کر دے گا. روکا بچوں روک انوکھا تے جس دا نام غریبی کنڈ کر کے لنگ جاندے کولوں تے رشتے دار قریبی. اساں کسے دے کچھ نہیں لگتے نہ کوئی ساڈا دردی دیسوں کڈ پردیس نو چھڈیا جویں رب سنے دی مرضی. برا غریب ہوئے برا منہ پھیر لیندے نے بہن غریب ہوئے بہن منہ برا بہناں نال بائیکاٹ کر دیندے. کوئی دوست غریب ہے یار سجن نو مجلساں چوں محفلاں چوں دور کر دیندے. غریباں نو بیاواں شادیاں تے لوگ نہیں بلاندے کیوں ایندے پلے ہے کی نے دینا کی ہے. مینوں رب دی قسم ہے ادھر میری طرف ویکھیا جے بخاری آقا فرماندے نے جس ولیمے اندر غریب نو نہیں بلایا جاندا او دعوت ولیمہ بڑا بری دعوت ہے. حضرات میری طرف ویکھیا جے لوگ غریب بندہ اگر پرے پنچایت کسی محفل اندر گل کرے اج لوگ آندے نے تیری اپنی اوقات کوئی نہیں بلا تیری گل دی کیا حیثیت ہے. رب دا واسطہ انہاں ماڑیاں نال نفرت نہ کرو انہاں نال نبی پاک نے محبت کیتی. آسمان والے رب نے غریباں نال محبت دا حکم فرمایا. میں عرض کر رہا حد لایا میں لے ہوندے کئی تبے نال پوتے کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی پوتے کرما والے نے کتے غماں تو چھٹی ملتی نہیں کئی خوشیاں وچ اڈے نے. واہ مولا تو اپنی قدرتاں دے کیا پیارے نقشے کٹے لے کیا پیارے نقشے کٹے لے. کتنے نقشے چوکے پیسے نہیں کئی چڑھ جہازی اٹھے لے کتنے لسی پین نو لبدی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتنے سونا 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 ہے کتنے کنہ وچ پانو والے نہیں کتنے اگلے ڈگ دی جڑدی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے. واہ مولا تو اپنی قدرتاں دے کیا پیارے نقشے کٹے نے. میں عرض کر رہا ہوں اے اللہ پاک دی مرضیاں نظام قدرت ہے. ایک ماڑا جا بندہ اپنی بیوی نہ غربت ستائے آپس اندر گلاں باتاں کر رہے رسی مہار چوکے بیوی آندی سرتاج اے رسی للو تے جاؤ. امیر المومنین حضرت ابو بکر صدیق دے پرونٹا والے باڑے اندر ہو سکتا ہے اللہ پاک مہربانی کر دے وے کوئی ایک داؤن سانوں مل جائے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سیدنا صدیق اکبر دے کول ایک بندہ رسی پکڑ کے اونٹا والے باڑے اندر آ گیا. اگے امیر المومنین رضی اللہ تعالیٰ پیچھے پیچھے تریا پھرتا ہے منو بھی کوئی اونٹ دے دے ہو. امیر المومنین میں ماڑا غریب مسکین اے رسی لے کے آیا ایک اونٹ میں نو دے دے ہو. حضرت ابو بکر نو غصہ آیا رضی اللہ تعالیٰ نو رسی پکڑ لئی فرمایا کل میں تو منع کیتا سی کوئی بندہ اپنی مرضی نہ اونٹا والے باڑے اندر نہ آئے تے میرے منع کرن دے باوجود پھر تو اپنی مرضی نہ لائے. رسی پکڑی دو کرسیاں دی کانڈ تے ماریاں اینو کیا نکل جا مینوں نظر نہ آئی اونٹا والے باڑے چوں چلا جا. رسی بھی کھول لئی دو کرسی
رسیاں ماریاں، وہ بندہ مار کھاتا شرمندہ ہو کے چلا گیا۔ تھوڑی دیر گزری، اور پیارے ہو میں صحابہ دا ایمان دسنا چاہنا، صحابہ دی سوچ دے فکر ترجیحات دسنا چاہنا، گل سنیا جے۔ تھوڑی دیر گزری، حضرت ابو بکر ایک جگہ تے بیٹھ کے تھر تھر کمبی جاندے، ساروں قطار روئی جاندے۔ نبی دیو یارو میں پاٹے ایمان کو قربان جاواں، اس لیے تے قرآن دفعنا آمنو بمثل ما آمنتم بھی فقط اہتدو۔ حضرت ابو بکر رو رہے، ساتھیاں دے امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ جی کی گلے کا دیا پریشانیاں، فرمایا غلطیاں کر بیٹھا ہوں، غلطی ہو گئی، ایک بندے مارے غریب نو دو کو رسیاں ماریاں نے، وہ بندہ مار کھا کے چلا گیا۔ حضرت ابو بکر فرماتے میں نو ڈر لگتا پیا ہے، میں نو ڈر آ رہے ہیں کل قیامت نو رب دی عدالت اندر اگر انہیں کیس تے مقدمہ درج کروا دیتا، اللہ پاک دی عدالت اندر کیس کر دیتا، میرا کیا بنے گا؟ رب دی عدالت اندر میں کیڑا منہ لے کے جاواں گا؟ مارے غریب دو کرسیاں ماریاں نے، وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ رب دی عدالت اندر جانا ہے، اوتھے پوچھیا جائے گا، حساب و کتاب ہوئے گا۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں کو اللہ پاک دا ڈر آ رہے ہیں، ایک ماڑے بندے تے ظلم زیادتی کر بیٹھا، ہائے میرا کیا بنے گا؟ ساتھیاں نے جی امیر المومنین فرماؤ کی ہونا چاہیے؟ فرمایا جلدی کرو، انہوں لب کے لے آؤ، میں انہیں کل معافیاں منگا، انہوں ایتھے راضی کرا۔ اللہ پاک دی عدالت اندر جے کیس چلا گیا تے کام بڑا اوکھ ہے، حضرات ساتھی دوڑ پہ انہوں لبیا گیا، اس نوجوان دوبارہ اونٹا والے ماڑے اندر لے آتا گیا۔ حضرت ابو بکر فرماتے ہیں جوانا اس تاکید مطالبہ کر لے، بدلہ لینا چاہنا ہے تے میں حاضر ہاں، جی میں تینوں مارے رہے تھے بدلہ لے لے۔ اللہ پاک دی عدالت اندر کیس نہ کری، وہ تھے بدلے کا مطالبہ نہ کری، یہ تھی بدلہ لے لے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں حضرات ادھر میری طرف دیکھے آئے، جو چاہنا ہے مطالبہ کر، عمر کے بڑے فرمایا امیر المومنین رک جاؤ، یہ عام جا قریب ماڑا جا بندہ، اینو کوئی جرت نہیں تواڈے کول بدلے لوے، بھلے کون ہوندا جڑا تواڈے کول بدلے لوے، اینو کوئی اجازت حق نہیں۔ حضرت ابو بکر فرماتے ہیں عمر رک جا، عمر پیارے رک جا، فمن لی من اللہ یوم القیامہ، عمر رک جا ٹہ جا، اگر انہیں قیامت نو رب دی عدالت اندر کیس کر دیتا، بول کے دس اوتھے ابو بکر دی مدد کون کرے گا؟ اوتھے مدد کون کرے گا؟ عمر رک جا۔ اور پیارے ہو رب دا واسطہ جو اتھے کرنا ہے میں تساں نے خود کرنا ہے، یہ غلط فہمی ہے، اسی تر جانا تے پچھلے نیکیاں کر کے کلاتے رہنے گے، نہیں، انہاں جو پتہ نہیں کسے نے آ کے میری تیری قبر تے دعا بھی کرنی ہے کہ نہیں۔ میں تو رب دی قسم ہے کئی یار بیٹھے جنہاں بغیر روٹی نہیں سا کھاندے، سالاں دے سال گزر گئے، ساڑھے کول ٹائم نہیں اپنی یارہ سجنا بھراواں دی قبر تے جا کے دعا کریے۔ میں باواں نہیں کھڑی کرانیاں، تسی میری گل تے سوچنا ہے، رب دی قسم کئی انج دے وچ ٹکرے نے، سالاں دے سال گزر گئے، امی فوت ہو گئی، ابو فوت ہو گیا، اولاد کو ٹائم ہی نہیں کہ ماں باپ دی قبر تے جا کے دعا ہی کر دے، فرصت ہی نہیں ہے کوئی تو ہٹے اندر جڑا ماں باپ دی قبر تے جا کے کہیں دوئے عرشاں والیا رب اغفر لی ولوالدی، یا اللہ میں نو بھی معاف کر دے دے، میرے ماں باپ نو بھی معاف کر دے، جو کرنا ہے پیارے ہو خود کرنا ہے، پچھلے نہ تے آسا امیداں جھڑ دے ہو،
اللہ پاک سب زیادہ تو زیادہ نیک اعمال کرن دی توفیق دے آمین اے آکے حکم سارے منو رب دے زندگی دے سار نیوں مل لب دے اے آکے حکم سارے تے منو رب دے زندگی دے سالیوں مل لب دے موتوں بعد پھر توں پچھتاونا نیکیاں کمالو جنہ نال جاونا دال آکھے دین دی پہچان کر لے موت کھڑی سر تے دھیان کر لے موتوں بعد پھر تو پچھتاونا نیکیاں کمالو جنہ نال جاونا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے روکے اندے میں فمن لی من اللہ یوم القیامہ ایدہ مقدمہ کر رب دی عدالت اندر چلا گیا میری مدد کون کرے گا حضرت عمر دیاں دائیں نکل گئیاں فرمایا امیر المومنین تسا سچ فرما رہے ہو ایتھے یہ نراضی کر لو حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نے فرمان دے صحابیوں جاؤ کجابے سمیت ایک اونٹ لے کے آؤ ایک اونٹ کجابے سمیت ساز و سامان نہ لدیا لے آتا گیا اور رسی جنہی اس نوجوان نے ہاتھوں پڑی سی وہی رسی دی دوبارہ نکیل ڈال دیتی 5 دینار منگوائے ایک خوبصورت چادر ہے اس چادر نو 4 چوفیرے چادر لگی ہے ایک چادر 5 دینار ایک اونٹ کجاوے سمیت حضرت ابو بکر فرماتے ہیں ویرا اے مہار پکڑ لے چادر للہ 5 دینار بھی للہ رب دا واسطہ ہی ابو بکر نو معاف کر دے بدلہ لینے تے میں تیارا ایتھے للہ اے سب کچھ لے جا میرے نال سلو کر لے میں نو معاف کر دے قیامت نو حساب بڑا اوکھا بل تُعْشِرُونَ الْحَيَاةَ الدُّنِيَا وَالْآخِرَةُ خَيْرٌ وَأَبْقَىٰ اتھے سیدنا صدیق نے آخرت نو ترجیح دیتی صحابہ آخرت نو ترجیح دینے والے آخرت کی فکر تے سوچے میری طرف ایک آجے کی ایمان بگانی دنیا دا کی ایمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے جا سجنا تیرا تو جاسا مت نہ آوے نہ رب دیا بھلا بندیا تو غافل مو بھلا بیٹھے دل دنیا نال تو لا بیٹھے اس دنیا نہ تیرے کم آونا اس دنیا نہ تیرے کم آونا کتنی دنیا کدو وفا سجنا کی مان بگانی دنیا دا جو دنیا دکھا سدا کچھ بھی نال نہ جا گئے جڑے دنیا دکھا سدا گئے اوتے کچھ بھی نال نہ جا گئے اینا کپڑے چتے رسا مکنا اینا کپڑے چتے رسا مکنا لا سجنا کی مان بگانی دنیا دا کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے جا
زندگی اسلام والی، موت ایمان والی نصیب فرمائے۔ حضرات گھنٹہ ہو چکے ہیں، اللہ پاک میری تواڈی حاضری قبول فرمائے۔ جیوندے رہو، راضی رہے جے اللہ پاک نے زندگی رکھی، دوبارہ تواڈی زیارت ہوئی تے انشاءاللہ پھر مزید تفصیلی لمبی گل ہوئے گی۔ اللہ پاک میری تواڈی آج دی حاضری قبول فرمائے۔ آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔